اینا جڑے حضور نال محبت رکھتے ہوئے ماشاءاللہ اتنا مجمع بہت بڑا مجمع ہے اور آواز بہت کام آندی پئی ہے جڑے سبحان اللہ آدھے بیٹھے ہوئے ہاتھ چاہتے ہیں تو سبحان اللہ ہاں قضا ہور تھوڑے جے سالین دے جناب اللہ بچہ صابر صاحب دی فرمائش تے نہ دے دو شاہ توجہ کرے سو قبلہ شاہ صاحب آپ دی نظر ہاں قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے کیوں کہ جے دی زندگی آنو تے آلین دے جے دی زندگی آنو تے آلین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے تیرے کم تو تینو مڑنا نا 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 تیرے کم تو تینو مڑنا ٹوکا گا میں آن جم جم کے تینو نہ روکاں گا میں آن جم جم کے تینو نہ روکاں گا میں کیوں کہ ماہی رشے ماہی رشے منا لین دے ماہی رشے گئی ایڈو سائیں آگئے میں کون رخ تے دید ٹکاون دے دی تانگ تنگیں دے گزرا ہے اور رج رج تے موج لہان دے پیر چماون دے جیندی زندگی آنو تے آلن دے اے قضا ہور تھوڑے جے تیرے کم تو تینو مڑے نہ ٹوکا گا میں روکاں گا میں آن جم جم کے تینو نہ روکاں گا میں کیوں کہ ماہی رسے ماہی رسے منا لین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے اور سلطان صاحب عبد نظر شیر سارے عاشقان مصطفیٰ سے سبحان اللہ چھو سارے حضرات ہاتھ چاہتے ہیں کہ سبحان اللہ جنہیں کو حضور محبت ہے اچھی آواز اللہ کو سبحان اللہ آج انشاءاللہ میں تاکوں حضور دے یار دی گال بھی سنوے سن تا سارے حضرات کیا خیال ہے سن سو اور سارے حضرات ایک دعا کو سبحان اللہ ہاں
چاندنی چاندنی کرن لئی آپ چندیا رب دے سجن آونا میری میت تے رب دے سجن آونا کیا آونا ہاں میں کسے گیا ہار شگار کرو میرے اج دلدار دی آمد ہے میرے میلے ویس لہا چھوڑو میرے آج من ٹھار دی آمد ہے اور کیا کہ جلا لوگے دے نہ تقدیر آج ہوں غم خار دی آمد ہے میں کوارش او میرے گھر سرکار دی آمد ہے چاندنی کرن لئی آپ چندیا میری میت تے رب دے سجن آونا میری میت تے رب دے سجن آونا کیا کہ او دی راہ بچھالن دے او دی راہ وچ اکھیاں بچھالن دے جیندی زندگی اونوں تے آلن دے اے قضا ہور تھوڑے جے سالن